تمام دوست نیں، ساڈے بزرگ نیں، سب نوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ دیگر ویلا پروگرام جناب جیہڑا ایہہ چلایا ہے نا عارف علی نے، ایہہ کمال پروگرام ہے۔ اور جناب یقین کرو، سانوں بہت بڑے سارے لوکاں نے داد دتی۔ اگلے دن مسجد چوں نکلے، اک بندے نے مسجد چوں نکلدے نال میرے نال گل کیتی دی۔ کیا بات، کیا بات۔ اوہنے یار بڑا مزہ آؤندا تہاڈی گلاں۔ فیر اوہنے ایہہ وی گل آکھی بھئی میں ہن جا کے فیر کھولنا چینل سویرے سویرے تہاڈا۔ اچھا۔ رات نوں 6 وجے جو اپنا آؤندا۔ اچھا۔ کیونکہ ساڈا پروگرام ہیگا دیگر ویلا۔ جی۔ تے ایہہ دیگر ویلا جیہڑا نا ساڈی عمراں دا وی دیگر ویلا ہویا پیا۔ ہاں۔ ٹھیک ہے جی۔ تے اودھروں فیر جناب ایہدا پروگرام دا نام وی دیگر ویلا۔ تے ساڈے سب ناظرین تے حاضرین نوں اللہ تعالیٰ صحت تندرستیاں دیوے، تہاڈے گھراں دے کاروبار برکتاں عطا فرماوے۔ تے جناب اسی شروع کراں گے۔ خیر دین شاہ اک درویش ہوئے نیں بڑے، بڑی شاناں والے جناب، تے اوہناں نے اپنی کتاب دے اک شعر لکھیا۔ کیہڑے جی، کیہڑے، ناں ذرا دسو۔ خیر دین شاہ سرکار۔ خیر دین شاہ سرکار۔ ہاں جی۔ ایہہ ذرا کوئی کتھوں دے ہوئے نیں، کوئی ہے؟ ہاں جی، ایہہ سندھ چ ہوئے نیں۔ سندھ چ ہوئے نیں، ماشاءاللہ، کیا بات۔ تے اوہناں نے پنجابی، سندھی کافی کلام کہے۔ واہ، کیا بات۔ فرماؤندے نیں۔ نالے درویش دی ہر زبان ہوندی ہے۔ آہ، کیا بات ہے، ہر زبان، کوئی شک نہیں۔ آ فرماؤندے نیں عارف علی۔ جی، جی۔ یار یار پکاراں۔ اچھا۔ یار یار پکاراں، لبھدا یار نہیں۔ لبھدا یار نہیں۔ لبھدا یار۔ یار یار پکاراں، لبھدا یار نہیں۔ تے بھلے ایس جہان دے یار باجھوں۔ واہ۔ مزہ یاریاں دا باجھوں یار نہیں۔ کیا بات، کیا بات۔ کیا بات۔ بھلے ایس جہان دے یار باجھوں، تے مزہ یاریاں دا باجھوں یار نہیں۔ تے خیر دین شاہ یار بن گھٹ جیون۔ آہا۔ کول یار دے جے کر یار نہیں۔ کول یار دے جے کر یار نہیں۔ تے ایہہ دنیا ازمائش گاہ ہے۔ ازمائش۔ عارف علی، جی۔ محبوب تے یار اوہناں نوں ملدا ہے، ہاں، جیہڑے اوہ جناب دے پچھے اپنا سر نذرانہ کر۔ ہاں جی۔ بابا رائی سنگھ ساڈے ایتھے ہوئے نیں سرکار۔ جی۔ ہاں جی۔ جی، جی۔ تے آپ نے وی ایسے طرز تے ہی، مطلب، گفتگو کیتی۔ جی، جی۔ ٹھیک ہے جی۔ آپ اک جگہ تے فرماؤندے نیں کہ، اچھا، سائیں پاک دے کلام اگے وی تہانوں سنائے نیں کئی واری۔ جی۔ اک ایتھے اپنے لاہور دے اندر شاعر ہے بڑا مشہور و معروف۔ جی، جی۔ استاد دامن۔ اچھا۔ سنیا ہے؟ ہاں جی، جی، استاد دامن۔ بالکل۔ اور لاہور دا ایسا شاعر جی عارف علی صاحب۔ جی، جی۔ اوہنے جیہڑی وی گفتگو کیتی ہے نا، کیتی حق تے آ۔ کمال دی۔ بھاویں اوہناں نوں جیل ہوئی ہے، جی، جی۔ کیس ہوئے نیں، تریکاں وی بھگتیاں، لیکن حق نہیں چھڈیا۔ درویش دی بولی جیہڑی ہے، کیا بات۔ اوہ بول چھڈدے نیں۔ اوہ بول چھڈدے۔ حق سچ دی ایہہ گل نہ کرے کوئی، اوہ تاں حق سچ دی گل کردے نیں۔ ہاں، درویش نوں کون روکدا، درویش نوں اوہناں نوں عارف علی، جی۔ بھٹو دے دور چ وی نا اوہنے۔ جی۔ میں ہن سنان لگا تہانوں جیہڑی اوہنے گفتگو کیتی ہے نا، جی، جی۔ فیر اوہناں نوں سزا ہوئی۔ تے آپ کہندے نیں بھئی درویش دا جیہڑا معاملہ ہے نا، اوہ اپنے حق توں نہیں ہٹدا ہوندا، جان رہوے یا نہ رہوے، جہان رہوے یا نہ رہوے۔ کیا بات۔ اوہدی اک گل ہوندی بھئی گل حق دی کرنی۔ ہاں، بالکل، بالکل۔ گل حق کرنی ہے، جی، جی۔ ناحق نہیں کرنی۔ کیا بات۔ تے جے اوہ وی ناحق کرن لگ پوے یار، تے دنیا دا درویش فرق کی رہیا؟ جی، جی۔ فیر تسی ساڈے ورگے۔ ہاں جی۔ درویشی تاں ختم ہو گئی۔ درویشی تے گئی۔ ایہہ گل آ فرماؤندے نیں، اپنے آپ نوں مخاطب کر کے نا، تے کہندے، دلا، توں بڑا چنگا ایں۔ ہاں۔ فیر کی؟ توں بڑا چنگا ایں۔ دلا، توں بڑا چنگا۔ توں بڑا چنگا ایں۔ فیر کی اے؟ ایتھے لوک ازما کے ویکھدے نیں۔ ایتھے لوک ازما کے ویکھدے نیں۔ جھک کے ملدا کدے کوئی ویکھیا ای؟ ہاں۔ سبھے اکھ چرا کے ویکھدے نیں۔ جھک کے ملن دا مطلب عارف علی، اللہ تعالیٰ ذات فرماؤندے نیں بھئی نماز پڑھو پنج وقت، تہاڈے اندر جھکاؤ آ جائے۔ تے اندروں جھکو۔ ہاں۔ اوہدا مطلب تہاڈے اندر عاجزی آ جائے۔ جی۔ ہر ویلے آکڑے نہ رہو۔ جی۔ آکڑ بندے نوں مار دیندی۔ آکڑ شیطان نوں برباد کیتا۔ کیوں نہیں؟ عارف علی۔ جی، جی۔ تے اوہ فرماؤندے نیں بھئی جھک کے ملدا کدی کسے نوں کوئی ویکھیا ای؟ ہاں۔ بھئی آکڑن دی فیر نہیں گئی۔ اچھا، ہیں؟ کیا بات ہے۔ جھک کے ملدا کدی کسے ویکھیا ای؟ سبھے اکھ چرا کے ویکھدے، تہاڈی ٹوہ چ رہندے نیں، عارف علی، کتھوں کھاندا، کتھوں پیندا، کتھوں لیندا۔ حالانکہ ایہدے بارے شریعت نے منع فرمایا۔ جی۔ ٹوہ نہیں کسے دی رکھنی۔ دین والی تے اوہدی ذات ہے۔ جی۔ ہاں جی۔ جھک کے ملدا کدے کسے نوں کوئی ویکھیا ای؟ سبھے اکھ چرا کے ویکھدے نیں۔ ہاں۔ تے دیدے ہے قدرت دے، آہ جیہڑی اکھاں نیں۔ ہاں۔ دیدے قدرت دے تے پھلاں دی آبرو، کنڈیاں وچ الجھا کے ویکھدے نیں۔ ہائے۔ کنڈیاں وچ الجھا کے ویکھدے نیں۔ تے آپ فرماؤندے نیں، چہرہ اچھا، سیاہی سکہ۔ کنڈیاں وچ؟ الجھا کے ویکھدے نیں۔ کنڈے جیہڑے کنارے ہوندے نیں۔ کنارے۔ کنارے۔ کنڈے، کنڈے، کنڈے۔ اک کنڈے ہوندے نیں۔ نہیں، کنڈے۔ کنڈے۔ کنڈیاں وچ۔ اچھا، اچھا، کنڈے۔ کنڈے وچ۔ جیہڑے ککر دے کنڈے نیں۔ ایہہ ککر دے کنڈے۔ دیکھو نا۔ ایہہ مقصد ایتھوں ایہہ کہ تکلیف ہی دینی ہے۔ جی، جی۔ مقصد تکلیف بھی، تکلیف دینی۔ کیونکہ پنجابی دے ملدے جلدے لفظ۔ ہاں، ملدے جلدے۔ کنڈا ہوندا ہے دریا دا۔ ہاں، اک کنڈے ہوندے۔ ہاں۔ اک کنڈا ڈھولن والا ہوندا۔ اوہ اک چاٹی دا وی کنڈا ہوندا ہے۔ کنڈے کئی نیں۔ لیکن گل دا مفہوم بندے نوں سمجھ دے دیندا۔ جی، جی۔ گل سمجھ آندی، مفہوم نہ ہمیشہ۔ جی۔ ہاں۔ اوہ آپ فرماؤندے نیں، ایہہ ہن تیسرا شعر۔ ہاں۔ آپ کہندے نیں، چہرہ سیاہی سکہ بھاویں لکھ ہووے۔ آہا ہا ہا ہا۔ جڈا مرضی سوہنا ہووے، جڈا مرضی مضبوط ہووے سکے طرح۔ جی۔ چہرہ سیاہی سکہ بھاویں لکھ ہووے۔ غور کریں ذرا اعوان صاحب۔ چہرہ سیاہی سکہ بھاویں لکھ ہووے، ایتھے لوک کھڑکا کے ویکھدے نیں۔ اتے نالے کھڑکا کے ویکھدے نیں۔ ہاں، دیکھنے والے تو پتھر کی نظر رکھے۔ ہائے ہائے، پتھر کی۔ ہاں۔ اگے آپ فرماؤندے، سونا پاسے دا کسوٹی لا کے تے اتوں اگ وچ پا کے ویکھدے نیں۔ ہائے۔ تے سچے ہیریاں نوں آریاں ہیٹھ دے کے، اچھا، اتوں کٹ کٹا کے ویکھدے نیں۔ کیا بات۔ اور ہووے یاراں نوں سکے بھرا ایتھے، آہو، بھائی کھوہے لمکا کے ویکھدے نیں۔ کیا بات، کیا بات۔ سکے بھرا ایتھے، ہاں، بھائی کھوہے وچ پا کے ویکھدے نیں۔ ازمائشاں، ازمائشاں۔ ہاں۔ یعنی ازمائش گاہ ہی ہے دنیا۔ ہاں، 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 ہاں۔ اوہ کہندے نیں نا، قدم صاحب، گل یاد آ گئی۔ جی، جی۔ اڑی، تکبر دی گل نا۔ جی، جی۔ اک بڑا پیارا جیہڑا رباعی میں پیش خدمت کرنا، بڑا لکھیا سوہنا، خوبصورت۔ ہاں۔ شاعر جیہڑے نا شاعر، ہاں جی، ایہہ بڑیاں چوکھیاں گلاں دے موتی جیہڑے اکٹھے کر لفظاں دا چناؤ اس طرح کردے نیں، ہاں، کہ بندے دی عقل دنگ رہ جاندی۔ اوہ نا بندے نوں گل فٹ ہو جاندی۔ ہاں جی۔ اسے واسطے بندے دی، ایہہ انسان دی فطرت ہے نا، جی، جی۔ بندے دی فطرت ہے۔ اڑی خودی تکبر نہ کر بندے۔ ہاں، نہ کر، تیرا سیوا ہی نہیں۔ اڑی خودی تکبر نہ کر بندے، دس توں تے تیرا مقام کتھے؟ کتھے؟ اپنے آپ نوں سوچ تے سہی توں کتھے آں؟ ہاں، واہ۔ دس توں تے تیرا مقام کتھے؟ تے دارا سکندر غرور سب مٹ گئے نیں۔ ہاں، ہاں، ہاں۔ ایہہ سارے نا دارا، سکندر، سکندر نے پوری دنیا فتح کیتی سی۔ جی، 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 بالکل۔ دارا وی جیہڑا، ہاں۔ دارا سکندر غرور سب مٹ گئے نیں۔ ہاں۔ دس اوہناں دا نام نشان کتھے؟ تے جس دے تخت نوں پریاں اڈاندیاں سن۔ واہ، واہ بھائی واہ۔ وڈی شان والا سلیمان کتھے؟ تے سائیاں موت نے مار فنا کیتا۔ ہاں۔ اک سائیں صاحب ہوئے ملتان دے، اچھا، درویش۔ واہ۔ سائیاں موت نے مار فنا کیتا تے مالک حکمت دا شاہ لقمان کتھے؟ لقمان کتھے؟ حکمت دا مالک ہو کے اللہ تعالیٰ نے اینا علم دتا سی، ہاں، جڑی بوٹیاں دا، لیکن موت اوہنوں۔ اس واسطے تکبر کرنا یا غرور کرنا، ایہہ تاں انسان نوں زیب نہیں دیندا۔ نہیں، نہیں۔ ایہہ اوہ تاں تہاڈے سائیں توں مینوں وی گل یاد آ گئی۔ جی، جی۔ اک ہوئے نیں انڈیا دے اندر امبالے چ۔ جی۔ توکل شاہ امبالوی، سنیا ہووے گا۔ حضرت توکل شاہ امبالوی۔ امبالوی۔ اوہناں نوں آکھیا خلیفیاں نے اوہناں دے۔ جی۔ دیکھو درویش دی سوچ، گل تے غور کرنا چوہدری عارف علی، جی۔ گل جاندی کتھے؟ جی۔ اوہناں دے خلیفیاں نے آکھیا، حضور، اینی دنیا ہوندی تے اینے لوکاں نوں سانوں کھانا کھواؤنا پیندا۔ جی۔ دن رات کھانا کھواؤن چ رہنے آں۔ تے توکل شاہ نوں آکھن لگے، حضور، تسی ساڈے مرشد جے، اسیں تے تہانوں مشورے دے سکنے آں، ایہناں لوکاں دا اک ٹائم رکھیے۔ جی۔ تے ٹائم مقرر دے نال کھانا دئیے کریے۔ واہ۔ ایہہ دن رات ہی کم چلدا رہے۔ جی۔ آپ نے فرمایا، بھئی گل سن میری، رب دے دین دا کوئی ٹائم ہے؟ جی۔ رب دے دین دا کوئی ٹائم ہے؟ اوہ خلیفے نے ہتھ جوڑ تے، نہیں حضور۔ تے آپ نے فرمایا، اس طرح فقیر دے وی کھاؤن دا کوئی ٹائم نہیں۔ اوہ تھوڑا عرصہ ہویا کہ اوتھے قحط پے گیا۔ جدوں قحط پیا نا، تے اوہ رش ہور ودھ گیا عارف علی۔ لوکاں نوں روٹی جدوں لبھے تے فیر اوتھے دسدے ہن، فقیر دا در جیہڑا ہے نا، جی۔ عارف علی، ایہہ کھل جان دا آسرا ہوندا ہے۔ ہاں۔ اوہ جیہڑے ہور رش ودھ گیا تے خلیفے فیر اکٹھے ہو کے دو چار جنے آ۔ اوہناں بھئی میں تے گل کیتی، بابے نے میری کوئی نہیں سنی۔ جی۔ تے ہن آپاں چلیے سارے رل کے جا کے تے حضور، ہن ایہناں the time رکھو۔ ایہناں دا ہن، جی، ٹائم رکھو تے ٹائم تے کھانا ہووے کرے، دو ٹائم ہووے، ہاں، یا تن ٹائم ہووے، کھانا ٹائم تے ہووے۔ جی۔ جا کے گل کیتی تے آپ نے فرمایا بھئی میری سنو گل، ایہہ جیہڑی مخلوق تسی آہندے جی ودھ گئی ہے، لوک ہور آؤن لگ پئے نیں، قحط پے گیا۔ ہاں۔ ایہہ کنے گھلے نیں؟ اللہ۔ ایتھے کنے گھلے نیں؟ توکل شاہ کول کنے گھلے؟ جی۔ حضور، اللہ نے گھلے نیں۔ تے فرمایا مخلوق کیندی ہے؟ اللہ دی۔ تے آپ نے فرمایا جیہڑا اپنا کھوا رہے ایہناں نوں، رزق کیندا ہے؟ جی، جی۔ ہے جی اللہ دا۔ واہ، کیا بات۔ تے اوہناں کہیا جدوں مخلوق اللہ دی، ہاں، تے رزق اللہ دا ہے، تے فیر اوہ دے رہیا ہے، آپاں تے اوہناں دے اگے رکھن دا ثواب پہ لینے آں۔ اسیں کی کر رہے ہاں؟ ہاں۔ اوہناں دے اگے رکھن دا ثواب پہ لینے آں۔ اوہناں کہیا خلیفہ، ایہو جیہا مشورے نہ دے۔ ہاں۔ ایہنوں کم نوں چلن دیو دن رات، جدوں کوئی آوے اوہنوں کھواؤ۔ کیا بات، کیا بات۔ ایویں گل ہیگی، ہاں۔ ایہہ ساریاں گلاں عارف علی محبت دی۔ محبت دیاں۔ ہاں جی۔ تے ایہہ محبت ہے ساری توکل شاہ دی۔ جی۔ تے سائیں پاک فرماندے، راضی رحمت اللہ علیہ فرماندے نیں، محبت نے تجھ پر کیا دل فدائی۔ اللہ، اللہ، کیا بات۔ فدا ہوئے لوک نیں، زبانی کلامی نہیں۔ جی۔ ہاں جی۔ ایہہ گفتار دے غازی نہیں ہیگے۔ جی۔ ایہہ ہیگے نیں کردار دے غازی۔ اسیں آپاں گلاں جوگے ہی ہاں۔ جی، جی، جی۔ گفتار نا گلاں کیتے، چلو جی گئے۔ گل ختم۔ ایہہ ہیگے نیں کردار دے غازی۔ جی۔ سائیں پاک فرماؤندے نیں، محبت نے تجھ پر کیا دل فدائی، حسن دیکھ تیرا ہوا میں شدائی، نظر آیا مجھ کو یہاں بھی وہاں بھی، تو ہی کر رہا ہے رہبر رہنمائی۔ اللہ، اللہ۔ سوہنیا، ایتھے وی تے اوسے تیری رہنمائی اے، تیرا ہی مال اے، تیرا ہی سب کچھ۔ سب کچھ تیرا ہی۔ چلو، گل ایہہ اے کہ میں اپنے سنن والیاں نوں، نیازی صاحب، میں اپنے سنن والیاں، بیلیاں، سجناں نوں ایہہ درخواست کرنا چاہنا کہ ساڈا ایہہ جیہڑی محفل سجاون دا مقصد جیہڑا نا، صرف ایہہ ہی اے، کیونکہ ایہہ جیہیاں بیٹھکاں جیہڑیاں نا، بیٹھکاں جیہڑیاں سجناں متراں دیاں بیٹھکاں، ایہہ بالکل نایاب ہو گئیاں نیں۔ اور اسی ایتھے بیٹھ کے اپنی محبت دا اظہار آپس وچ کرنے آں۔ جی، بالکل۔ محبت ہے تے اسی، چوہدری صاحب، محبت ہے تے اک دوجے نوں ویکھی دا نا بھئی نہیں آیا، فلانا نہیں آیا۔ جی، جی، بے شک۔ اک تاں ایہہ پریکٹیکلی طور تے اسی جیہڑی نا عملاً محبت کری دی اک دوجے نال، تے دوجا ساڈی جیہڑی گفتگو ہے نا، ایہہ سجناں بیلیاں واسطے اج کل، کیونکہ اک ذریعہ جیہڑا ساڈا نیٹ تے آ، تے ویکھن والیاں واسطے اسی بیٹھی دے کہ ساڈی اس گفتگو، ایہہ چیزاں جیہڑیاں نیں ساڈے کلچر دا حصہ سی، جیہڑیاں اج کل نہ کوئی جگہ ملدی، نہ کوئی، فارغ ہی ہے۔ ساڈے ورگے بندے فارغ نہیں ہیگے۔ او محبت ونڈو، عارف علی حکم ہے، محبت ونڈو۔ ہاں، ایہہ محبت ونڈ رہے آں اسی، تے ساڈا ہور کوئی مقصد نہیں ہے، ذہن چ رکھنا۔ نہ کوئی ساڈا دکھلاوے دا مقصد ہے۔ ایہو جیہیاں جیہڑیاں محفلاں ہوندیاں نا، سجناں بیلیاں دے محفلاں، پرانے وقتاں چ تے بوہڑاں دے تھلے یا درختاں دے تھلے لوک بیٹھ کے تے اپنا وقت جیہڑا کنا، حاجی صاحب، ہاں جی، برار صاحب، کنا وقت ہوندا، کنا پیارا وقت ہوندا سی۔ تے یار، کوئی ہوندا نہ درخت رہے، نہ بوہڑاں رہیاں، نہ نماں رہیاں۔ تے ایہہ محفل دا مقصد ایہہ ہے، ایہہ نہ کوئی ساڈا کوئی ٹی وی چینل نوں پروموٹ کرنا اے۔ اسی تے ایہہ کہنے آں کہ ساڈی ایہہ گفتگو جیہڑی ساڈی ماں بولی زبان اے، کیوں صاحب؟ ایہہ جیہڑی گفتگو، ایہہ نایاب نیں۔ اج کل تاں گھراں دے وچ وی اردو ونگیاں زباناں کر کے نا، منہ ٹیڈھے کر کے۔ میں نا اردو دے کتے انگلش چوپڑی شروع کر دتی، انگلش بول۔ اسی ایہہ پروگرام، نیازی صاحب، اسی پروگرام صرف اس واسطے کر رہے آں تے اج دا پروگرام، کیونکہ چوہدری صاحب، بڑا لمبا ہو گیا پروگرام۔ میں جیہڑے ساڈے مہمان نیں، ایہہ بزرگ نیں، اپنا بابا عنایت صاحب، ایہناں نوں درخواست کراں گا کہ تسی کوئی اپنے خیال دا اظہار کرنا اس پروگرام دے متعلق۔ ماشاءاللہ جی، ایہناں دا ویسے ساڈے کول بیٹھنا ہی ویسے برکت اے، کیونکہ اللہ تعالیٰ وی حیا کردا اے چٹیاں والاں دا، تے اسی ایہناں دا احترام کرنے آں۔ ایدھر جناب بابا جی بڑی محبت والے، کدی کدی سانوں سرکار دی نعت وی سناندے نیں۔ میں لیکن اج درخواست کراں گا، بھاویں اک ہی شعر سناون، تے سانوں ضرور سناون، کیونکہ حاضری لگوانی جیہڑی اے نا، ضروری۔ بابا جی مراج الدین صاحب جیہڑے نیں، عموماً ایہناں نوں مستری صاحب وی کہندے نیں، لیکن اسی ایہناں نوں جیہڑا احترام بڑا کریدا بزرگاں دا۔ ساڈے جنگل دے وچ وی محفل نعت ہوندی اے نا، تے اوتھے وی تشریف لیاندے۔ ایہناں دے ناں دی نسبت ہی بڑی وڈی اے۔ جی، جی، کیا بات ہے جی۔ جی۔ دین دا معراج۔ ماشاءاللہ۔ بابا جی، کوئی کرو ہاں ویروا، کوئی یاد کرو ہاں۔ بالکل جی، بالکل۔ اچھا، اچھا۔ جیب چوں کڈھن لگے نیں جی۔ سد لو مدینے عطا کرو مہربانی، سد لو مدینے آقا۔ ساری کائنات دا خزینہ مل گیا اے، اللہ دی سونہہ نوں وی مدینہ مل گیا اے۔ اللہ دی سونہہ، اللہ دی سجناں نوں مدینہ مل گیا اے۔ چالیاں دے کول بہہ کے اوہناں موجاں مانیاں۔ سد لو مدینے آقا کرو مہربانیاں۔ سارا کجھ نواں خدایا خداواں نے نرالیاں۔ واہ، واہ۔ سارے جگ نالوں خداواں نے نرالیاں۔ دسدیاں جدوں سوہنے روضے دیاں جالیاں۔ شالا پھیر کدے او، شالا کدے پھیر او، کہو کہانیاں۔ سد لو مدینے آقا کرو مہربانیاں۔ سد لو مدینے آقا کرو مہربانیاں۔ در دے سوالیاں نوں خیر جھولی پاؤنا، در دے سوالیاں نوں خیر جھولی پاؤنا۔ آ غریباں تائیں سینے نال لاؤنا، آ غریباں تائیں سینے نال لاؤنا۔ ایہہ لجپالاں دیاں عادتاں پرانیاں، ایہہ لجپالاں دیاں عادتاں پرانیاں۔ سد لو مدینے آقا کرو مہربانیاں۔ غیراں اگے کدی دکھ اپنا نہ بولے، غیراں اگے کدی دکھ اپنا نہ بولے۔ چپ چپ رہندے منہوں اچا وی نہ بولدے، چپ چپ رہندے او منہوں اچا وی نہ بولدے۔ آقا دے غلاماں دیاں، آقا دے غلاماں دیاں ایہو ای نشانیاں، آقا دے غلاماں دیاں ایہو ای نشانیاں۔ سد لو مدینے آقا کرو مہربانیاں۔ ساڈا تے ظہوری ایہو دین تے ایمان اے۔ کامل ہونی ایہو دین تے ایمان اے، پیار دین والیاں نال عبادت دی جان اے۔ وچھوڑے دے میں صدمے روز جھلاں، یا رسول اللہ، وچھوڑے دے میں صدمے روز جھلاں۔